أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. ہر قسم کی حمد و ثنا، کبریائی، بڑھائی، تسبیحات، تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص نے. درود و سلام امام الانبیاء، محبوب کبریا، صدر الاولا، شمس الضحیٰ، والی بطحا، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا بہت ہی بڑا فضل ہے، وہ دی رحمت ہے جس مالک نے سانو سارے نو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. 30واں سپارہ سورہ البینہ، اس سورت کی آیت کریمہ میں تلاوت کی ہے. اللہ کو دعا کرو اللہ اج دے اس خطبہ جمعہ دی اندر صحیح معنی دے اندر اللہ مینو گفتگو کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ سبنا نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ تعالی نے ہر او نیکی والا عمل جیڑا انسان اپنی زندگی دے اندر کرتا ہے، اللہ تعالیٰ فرماندے نے کہ اس نیکی والے عمل دے اندر اخلاص ہونا ضروری ہے. جدو تسی خالصتاً ہر نیکی والا عمل اللہ دی رضا واسطے کرو گے، او دا صلہ تانوں دنیا تے بھی رب دے گا اور قیامت دے دن بھی اللہ عطا فرمائے گا. اور جیڑا نیکی والا عمل صرف اور صرف اپنی شہرت بنانے واسطے، اپنا نام پیدا کرنے واسطے، اپنی مشہوری کران واسطے یا لوکاں نوں وکھاؤن واسطے کوئی بھی نیکی دا عمل کیتا جاندہ ہے تو او دا اجر نہیں ملتا. او دی مثال اللہ نے 3 سپارے اندر بیان فرمائی ہے کہ جیڑا انسان لوگوں نو دکھان واسطے کوئی بھی نیکی دا عمل کردا ہے، او دی مثال اس طرح ہے جویں چٹیل میدان ہوئے، پتھریلا علاقہ ہوئے، تھوڑی جنہیں اتنی مٹی پڑی ہوئے، ہوا دا جھونکا آئے، ہوا دا بلا آئے تو مٹی اڑا جاندہ ہے تے صاف پتھر ہو جاندہ، پھر مٹی دا نام و نشان نہیں رہ جاندہ. فرمایا ایویں ریاکاری اور دکھلاوے والا نیکی دا کوئی عمل دنیا تے فائدہ دیندا جے لیکن او دی بربادی ہو جاندی ہے. جویں پتھر دے اوتے مٹی اڑ جاندی، ایویں انسان دا عمل بھی ضائع ہو جاندا ہے جدے اندر ریاکاری اور دکھلاوا ہوندا ہے. تو اس واسطے اللہ تعالی نے فرمایا کوئی بھی نیکی دا عمل کرنا ہے نا تو وہ دے اندر صرف اور صرف اللہ دی رضا ہوئے، دکھلاوا نہ ہوئے. جے اگر یہ کام ہوئے گا پھر تسی اپنی نیکیاں دی فکر کرو تے جیڑا صرف اللہ دی رضا واسطے کام کردا ہے اللہ دنیا تے کی مقام دیندا ہے.
دنیا تے کی عزت ملتی تو جڑا ریاکاری دکھلاوا کرتا وہ انجام کیا ہے میں بیان کراں گا۔ اللہ میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اے جڑیاں حدیثاں تے اج قرآن دی آیتاں پڑھیاں جانیاں نے نہ کوئی دین والا یہ سمجھے کہ میرے تے اٹیک ہون لگا تے نہ ہی کوئی دنیا دار سمجھے پتہ نہیں سارے مسئلے میرے تے فٹ ہون لگے نے۔ اے جرنلی سارا نبی پاک دا فرمان سارے واسطے اے بیان ہو رہا جے اور یہ اندر میں اپنے آپ کو بھی شامل کراں گا۔ اگر میرے اندر غلطی تو میں اپنی آپ اصلاح کرنی، تہاڈے اندر غلطی تسی اپنی اصلاح کرنی۔ تسی میری نیکیاں دے ذمہ دار نہیں، میں تہاڈیاں نیکیاں دا ذمہ دار نہیں۔ ہر بندہ اپنی نیکیاں دا ذمہ دار ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو ساریاں خالصتاً اللہ نو راضی کرنے واسطے ہر عمل نیکی دا دنیا تے رہ کے اللہ کرم دی توفیق عطا فرما دے۔ اور رب دا قرآن اعلان کردا جے اللہ نے اپنے نبی نو پہلا حکم دیتا، حضور تسی دنیا تے کوئی بھی نیکی دا حکم کرنا ہے یا کوئی نیکی دا عمل کرنا ہے تو او دے اندر بھی صرف رضا میری ہونی ہے، اس تو ہٹ کے تانوں کوئی لوڑ نہیں دنیا تے کسی دے سامنے نیکی دا عمل ظاہر کرن دی۔ تو اللہ نے سب تو پہلا اپنے نبی نو درس دیتا۔ اور رب دا قرآن جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سارے درود پڑھو صلی اللہ، اچھی آواز نہ پڑھ لو صلی اللہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا قل انی امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین و امرت ان اکون اول المسلمین۔ فرمایا سونے خالصتاً کوئی بھی نیکی دا عمل کرنا ہے صرف انہوں راضی کرنے واسطے کرنا ہے۔ اللہ ذوالجلال نے سارے نو ہن فرمایا کوئی بھی تواڈے اندر میرے پیغمبر دا امتی، میرے پیغمبر دا کلمہ پڑھنے والا، میرے محبوب دا تابعدار تے فرما بردار، انہیں بھی دنیا تے کوئی نیکی دا عمل کرنا ہے صرف انہوں راضی کرنے واسطے۔ فرمایا وما امروا الا لیعبدوا اللہ مخلصا لہ الدین حنفاء ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ وذلک دین القیم۔ فرمایا دنیا تے کوئی بھی عمل کرنا ہے پاویں تسی نماز پڑھنی ہے یا تسی زکاتاں دینیاں نے یا تسی نفل و نوافل پڑھنے میں یا صدقے خیرات کرنے میں یا میرے رستے اندر حج کرنا ہے یا دنیا تے میرے رستے اندر جہاد کرنا ہے، کوئی بھی نیکی دا عمل ہے صرف اور صرف میرے واسطے کرنا ہے، دنیا تے اپنی مشہوری کران واسطے نہیں کرنا۔ ادھر میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء کولو صحابہ سوال کردے نے سونے محبوبہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرنی عن الاحسان۔ سونے محبوبہ نیکی دے بارے دسو احسان کیوں کہندے نے؟ حضرت جبریل علیہ السلام اللہ دے نبی کو سوال کردے نے، اگو میرے پیغمبر حضرت سیدنا جبریل علیہ السلام نو کہن لگے صحیح بخاری دی حدیث ہے آقا فرماتے نے جبریل تو پوچھنا احسان کیوں کہندے نے؟ آقا فرماتے نے قال ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ آقا فرماتے نے جبریل احسان انہوں کیا جاندہ ہے جدو تسی اللہ دی عبادت کرو اس حالت دے اندر کھڑیا ہونا ہے اللہ تینوں ویکھ رہا ہے، اللہ تینوں ویکھ رہا ہے، اللہ تے تیرا سارا عمل دیکھ رہا ہے۔ اللہ دے نبی فرماتے ہیں تو جدو کھڑا ہو جانا ہے اپنے ذہن دے اندر خیال لگ کے آنا ہے کہ میں رب تے
بالکل سامنے کھڑا ہاں، اللہ میرے سامنے کھلوتا ہے، کھلو کے نماز پڑھ رہا ہے، نماز دے اندر کسے دنیا دا خیال نہیں لے کے آندا، صرف اللہ نال گلاں کری جاندا ہے۔ تے اللہ فرماندے نے اگر دل دے اندر اے خیال پیدا نہ ہوئے، فرمایا فَإِنَّهُ يُرَاكَ، پھر اپنے دل دے اندر اے سوچ لویں رب سمانہ تے بیٹھا تینوں ضرور ویندا ہے پیا، اپنی نماز دے اندر خالص دل، اپنی نماز دے اندر کوئی دنیا دا خیال نہ لے کے آئی، اپنے رب دی تعریفاں کری جویں میں تینوں دسیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اینو احسان کیا جاندا ہے، علی بھی نہیں جے سمجھے۔ اللہ دے نبی فرماندے نے حدیث قدسی آ گئی جے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں ان اللہ لا ينظر الى اجسامکم ولا الى صورکم ولکن ينظر الى قلوبکم۔ آقا فرماتے ہیں دنیا والےو رب تواڈے جسم نہیں جے ویندا، رب تواڈے چہرے سونے نہیں جے ویندا، رب تواڈے جناب جسماں دی طرف نہیں جے دیکھدا، رب تواڈیاں شکل و صورتاں ول نہیں جے ویندا، اللہ تے ویندا تواڈے دلاں دے اندر تقوی کنا کو ہے، تواڈے دلاں دے اندر رب دا ڈر کنا کو ہے۔ اللہ شکل و صورت نو ویکھن تے آئے تے کوئی بھی سونی شکل والا بندہ کبھی جہنم دے اندر نہیں جائے گا۔ رب اگر جسماں دی طرف ویکھن تے آئے تے وڈے وڈے قد والے، وڈے وڈے جسماں والے، ایڈے ایڈے جری جوان جڑے دنیا تے آئے کبھی بھی جہنم دا بالن نہیں بنن گے۔ رب تے ویندا بلا کہ ینظر الی قلوبکم، اللہ تواڈے دلاں دے تقوی نو ویندا ہے، تواڈیاں پرہیزگاریاں نو ویندا ہے، تسی کنا کو رب واسطے نیکیاں کردے ہو، کنا کو اپنے رب نو راضی کردے ہو۔ پروانےو حالی بھی نہیں جے سمجھے، آؤ تانوں میں دساں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں ایک بندہ عشاء دی نماز پڑھ کے آیا، عشاء دی نماز پڑھ کے تے رات نو بستر تے سون تو پہلا اے نیت کر کے سلیٹ دائے اللہ جے مینوں جاگ آ جائے تے اللہ میں تہجد دی نماز ضرور پڑھاں گا، اللہ میں تہجد دی نمازاں ضرور اٹھ کے پڑھاں گا۔ تے میرے آقا فرماتے ہیں اگر اس بندے نو جاگ کوئی نہیں آئی لیکن نیت کر کے ستا ہے، آقا فرماتے ہیں اللہ اس بندے نو او دی نیت دے مطابق، اللہ دی سوچ دے مطابق اللہ اس بندے نو تہجد دی نماز دا ثواب عطا کر دے گا، اجر عطا کر دے گا، کیونکہ نیت او دی خالص ہے، اللہ نو راضی کرن واسطے، او دی نیت بالکل خلوص اللہ دی رضا ہے۔ اس واسطے نبی پاک فرماتے ہیں رات نو نیت کر کے سویا کرو، اللہ رات نو میں سون لگا مان، اللہ جاگ آ جائے میں ضرور تہجد دی نماز پڑھاں گا، جاگ نہ آئے اللہ تیرے سون دا بھی مولے نہ بند ہے۔ نبی پاک فرماتے ہیں او تیری نیت دے مطابق ساری رات دا سونا اللہ انہوں بھی باعث اجر بنا دیندا ہے۔ سبحان رات نو چنگی نیت کر کے سویا کرو، یہ نہ سویا کرو کہ سویرے اٹھ کے میں اے کام کرا، سویرے اٹھ کے میں دھماکہ کر دینا، سویرے اٹھ کے میں فلانے محلے جا کے شور پا دینا، سویرے اٹھ کے جا کے میں فلانے گھر دے انج کر دینا، سویرے اٹھ کے میں دکان تے اے کر دینا، سویرے اٹھ کے میں ملازماں نال انج کرنا۔ جے تیری ایڈی گندی نیت ہوئے گی تے تینوں پھر نیت دے مطابق سویرے پھل بھی انج نہ ملے گا۔ جے چنگی سوچ کر کے رات نو سوئے گا، نبی پاک فرماتے نے چنگی سوچ دا بدلہ پھر رب چنگا ہی عطا کردا ہے۔ حالی بھی نہیں سمجھے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں صحیح ابن ماجہ بھی حدیث ہے، آقا فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما تبعثون علی نیاتہم، آقا
आका फरमाते ने क़यामत दे दिन कब्रां दे अंदरों जदों लोकां नूं उठाया जाएगा, हर बंदे नूं ओदी नीयत दे मुताबिक उठाया जाएगा। जेड़ी जेड़ी नीयत दे मुताबिक दुनिया ते मरिया, उस नीयत दे मुताबिक उन्होंने कब्रां चों उठा के मैदान माशर दे अंदर लेके जाया जाएगा। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान हजरत सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने असी गज़वे तबूक तो जंग तो वापस आ रहे हैं, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ मेरे सहाबियों, मदीने दे अंदर कुछ ऐसे भी लोग ने जेड़े उज़र दी बिना ते साडे नाल जंग दे अंदर शरीक नहीं हो सके। कोई उन्हां चों मशहूर है, कोई अखां तो नबीना है, कोई उंजी माड़ा जिहा बंदा है, साडे नाल नहीं जा सकिया। नबी पाक फरमाते ने लेकिन बराबर दे अजर घर बैठी आई अल्लाह मुजाहिदीन दे बराबर उन्हां नूं अजर अता कर रहा है। हजरत अनस फरमाते ने सोहणिया महबूबा, सोहणिया महबूबा सानू ये ते दसो हाँ वो किवें अजर दे अंदर बराबर हो रहे हैं। आका फरमाते ने उन्हां दी नीयत खालिस है, उन्हां दा भी दिल करदा सी मैदान जिहाद दे अंदर जाइए, उन्हां दा भी दिल करदा असी जाके काफरां दा मुकाबला करिए, लेकिन उज़र दी बिना ते साडे नाल नहीं जा सके। उन्हां दी चंगी नीयत दी वजह तो अल्लाह घर बैठी ही मुजाहिदीन दे बराबर सवाब अता कर रहा है। जंगे तबूक दे अंदर अल्लाह दे नबी जदों जान लगे आ फरमाते ने ए मेरे सहाबियो, ए मेरे सहाबियो, ए मेरे सहाबियो अपनी अपनी इस्तेदाद के मुताबिक चंदा जमा करवाओ। सारे सहाबा लैके आउंदे ने। इधर एक माई है छोटा जिहा बच्चा उठा के लै आई है, आंदी है सोने आ मेरे को छोटा जिहा बच्चा दुध पींदा है, सोने मेरे को सोना चांदी ते कोई नहीं, मेरे को दौलतां ते कोई नहीं, पर सोने मैं बूबा मेरा बच्चा तुसी कबूल कर लो। आका फरमाते ने मैं काफरां दा मुकाबला कराइया तेरे बच्चे दा ध्यान करा, मैं की करांगा। ते मां कहन लगी सोने मैनू भी पता है बच्चा कुछ करन जोगा कोई नहीं, तुसी इहनूं जनाब सांभ सकदे कोई नहीं, लेकिन मैं इस करके बच्चा लैके आई हाँ कि जदों मुजाहिदीन इस तरह मैदान जिहाद दे अंदर जिहाद काफरां नाल करनगे ते जदों काफरां दे वल्लों कोई तीर या नेज़ा तुहाडी तरफ आएगा या कोई काफर तुहाडे ते वार करेगा, मेरे पुत्र नूं चुक के सामने कर दिया जे, जेड़ा तीर लगे मेरे पुत्र दे सीने अंदर लगे। ते क़यामत दे दिन जिथे शहीदां दियां मावां सोने दा ताज हासिल करके जन्नत दे अंदर जान गियां, सोने मेरा भी दिल करदा है रब इसे कुर्बानी दी वजह तो जज्बे दी वजह तो उन्हां मापियां खुश नसीब मापियां दे अंदर अल्लाह मेरा भी शुमार कर दे। सोने मेरी नीयत खास खालस है, मैं भी इस जज्बे अंदर शामिल होना चाहनी है। अल्लाह के नबी ने फरमाया ओ मेरे सहाबियो ऐ जे खालस नीयत वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीन लहुद्दीन हुनफा व युकीमुस्सलाता व युअतुज़्ज़काता व ज़ालिका दीनुल क़य्यिम। हर नेकी वाले अमल दे अंदर रब दी रजा होनी चाहिए। इस वास्ते शार ने नक्शा खिंचिया ना, फरमांदे ने जंग तबूक तैयारी कीती पाक रसूल इलाही, जंग तबूक तैयारी कीती पाक रसूल इलाही। एक माई दा इको ही बेटा ओ खिदमत अंदर ले आई, नबी के रख खिदमत अंदर ना कर एड दलेरी, भाई के आपस काफी है मैनू हुब मुहम्मद तेरी। सुभान जिदे दे रब राजी हो जाए नबी राजी हो जाए, दसो दुनिया ते बेड़ा पार हो जाएगा। जिदे ते रब राजी हो गया आमीना दे नाल तो राजी हो गए, और दुनिया ते भी कामयाब है आखिरत अंदर भी कामयाब है। हाली भी नहीं समझे मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद
आका फरमाते ने आ हुण आओ जरा ਇਹ ਤੇ ਖਾਲਸ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਅਮਲ ਕਰਦਾ ਨੇਕੀ ਕਰਦਾ ਉਹਦਾ ਅਜਰ ਹੈ ਨਾ। ਉਹਨੇ ਜਿਹੜਾ ਰਿਆਕਾਰੀ ਕਰਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵਿਖਾਉਂਦਾ ਹੈ ਜੀ ਆਪਣੀ ਆਪਣੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਕਰਵਾਉਂਦਾ ਸ਼ੋਹਰਤ ਕਰਵਾਉਂਦਾ ਦੁਨੀਆਦਾਰ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਦੀਨਦਾਰ है ਉਹਦੇ ਮੁਤਾਲਕ ਨਬੀ ਪਾਕ ने की फरमाया रियाकारी और दिखलावे का अंजाम मेरे और दोस्तान दे पीर उमर से जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते हैं हदीस नबवी है आका फरमाते ने तीन मेरे पैगंबर ने स्टेप बयान किए ने तीन स्टेप आका फरमाते ने मन साम युरानी फकद अशरका जेड़े बंदे ने लोकां नूं विखाण वास्ते रोजे रखे या नफली रोजे रखे या फर्जी रोजे रखे लोकां नूं दिखाण वास्ते फरमाया उस बंदे ने भी शिरक कीता। दूसरे नंबर ते आका फरमाते ने व मन सल्ला युरानी फकद अशरका आका फरमाते ने जेड़े बंदे ने लोकां नूं विखाण वास्ते नमाज़ां पढ़ियां तहज्जुदां पढ़ियां या उन्हें अजाना दित्तियां अल्लाह दे नबी फरमाते ने उस बंदे ने भी शिरक कीता है। तीसरे नंबर ते नबी पाक फरमाते ने व मन तसद्दका युरानी फकद अशरका आका फरमाते ने जेड़े बंदे ने सदका कीता लोकां नूं विखाण वास्ते उन्हें भी शिरक कीता है। आका फरमाते ने फिर सुन लो अंजाम की है। आका फरमाते ने क़यामत दा दिन होएगा तीन ऐसे बंदे ने जिन्होंने रब दे सामने पेश किया जाएगा। सब तो पहला अल्लाह फरमाएंगे सारी दुनिया खड़ी है इन्हां दे विचों रब आवाज देवेगा ओ शहीद किथे वे। शहीद सामने आएगा रब दे सामने आके खड़ा हो गया है। लोकी आंदे ने बल्ले बल्ले बड़ा ही सोना है बड़ा ही मकाम वाला जिन्हों रब पे आवाजा देंदा है। रब आखेगा दस दुनिया ते तू की करदा रहा है। अल्लाह मैं बड़ियां जंगा लड़ियां मैं बड़े काफर मारे सन। आका फरमाते ने रब आए रब इनू आखेगा ओए काम किस वास्ते करदा रहा है। अल्लाह मैं दुनिया ते बड़े जिहाद दे जंगा लड़ियां ने नबी पाक फरमाते ने अमल किस वास्ते कीता सी अल्लाह मैं तेरे वास्ते कीता सी। रब आखेगा कसब ता झूठ बोलना है और तू ते दुनिया दे उत्ते इस वास्ते जिहाद करदा रहा है और दुनिया दे उत्ते इस वास्ते तू मुजाहिद बनिया फिरिया से किते लोकां ते जुल्म करदा रहा किते लोकां नूं ताने दिंदा रहा किते लोकां नूं तू तंग करदा रहा किते मैदाने जिहाद दे अंदर ए आड़ लैके दुनिया ते जो तू जनाब काम कीते वो सारे मैनू पता ने ते रब आखेगा फरिश्तियो ए झूठ बोलदा जे इनू फड़ लो जहन्नम दे अंदर सुट दियो इन्हें ते काम दुनिया नूं विखाण वास्ते कीते सन मेरी बल्ले बल्ले हो जाए। लोकी आखन बल्ले बल्ले बड़े काफर पिया मारदा है बड़ा इन्हें जिहाद कीता है बड़ा जनाब दुनिया ते ने नाम कमाया है। अल्लाह फरमानगे ने दुनिया ते अपने वास्ते कीता मेरे वास्ते कुछ नहीं कीता। दूसरे नंबर ते अल्लाह फरमाएगा इधर मेरे सामने आओ कारियो ते हाफिजो ते आलमो ये बंदा भी रब दे सामने जाएगा। रब आखेगा दस दुनिया ते की करके आया है। अल्लाह मैं दुनिया ते बड़ा तेरा कुरान पढ़ाया मैं हदीसां पढ़ा दित्तियां रब्बा सोने बड़े बड़े मैं कारी बना दिते ने फरमाया किदे वास्ते दुनिया ते काम करदा रहा है अल्लाह तेनू राजी करन वास्ते। रब आखेगा कज़ब ता झूठ बोलना है और तू ते दुनिया ते अपना नाम कमाने वास्ते ये दुनिया ते काम करदा रहा है। लोकी आखन शेखुल हदीस साहब आ रहे हैं लोकी आखन खतीब साहब आ रहे हैं वो इश्तिहार दे उत्ते छोटा जिहा नाम होवे ते खतीब जनाब अपनी अड्डी जमीन ते नहीं लांदा उस मस्जिद दे अंदर दाखिल नहीं हुंदा उस मस्जिद दे अंदर खिताब कोई नहीं करदा अगर पैसे घट मिल जान दूसरी बारी टाइम कोई नहीं देंदा। ते नबी पाक फरमांदे ने और जेड़े बंदे ने दुनिया कमाउण वास्ते दीन लोकां नूं सुनाया अल्लाह फरमानगे कज़ब दा झूठ बोलना तू ते दुनिया नूं राजी करन वास्ते उन्हां नूं वाज़न करदा रहा दुनिया दे उत्ते नाम कमाउण वास्ते तू वाज़न करदा रहा ओए गड्डियां ते कोठियां ते कारां तू कमाउण वास्ते और दुनिया ते तू दीन दा बेड़ा गर्क करदा रहा। अल्लाह फरमानगे फरिश्तियो ओ चुक लो इनू जहन्नम रसीद कर दियो इन्हें ते अपनी जेबां भरियां सन इन्हें ते अपनी दुनिया कट्ठी कीती सी एदा दीन दी ताल्लुक की कोई नहीं। और तीसरे
نمبر تے نبی پاک فرماندے نے تیسرے نمبر تے اللہ ایک سخی نو بلائے گا. اللہ فرمان گے سخیا میرے سامنے آ جا, تو دنیا دی کی کردا رہے ہیں؟ اللہ میں بڑا پیسہ خرچ کیتا, میں بڑیاں دنیا دے لوکاں دی خدمت کیتیاں, میں یتیماں دا بڑا خیال کیتا, میں دنیا تے جڑے بے ماں عورتاں سن غریباں دا خیال کردا رہیا. تے رب آکھے گا کس واسطے کردا رہے ہیں؟ اللہ تینوں خوش کرن واسطے کردا رہیا. اللہ فرمان گے کذبتا, اے جھوٹ بولدا جے, اینو پڑھ لو, اینو جہنم رسید کر دیو. اے تے بے ایمان اس واسطے پیسہ خرچ کردا رہیا ہے. نبی پاک فرماتے ہیں کہ دنیا تے دا نام ہو جائے, دنیا والے اٹھ کے سلام کریں, چودھری صاحب آ رہے ہیں, حاجی صاحب آ رہے ہیں, سردار صاحب آ رہے ہیں, فلاں قبیلے دا بندہ آ رہے ہیں دنیا تے اپنے نام کمان واسطے. اگر کسی بندے دا پیسے دے کے مسجد دے اندر نام نہیں لیا جاندا, مسجد دے اندر فتنہ کھڑا کر دیندا سی. اگر کوئی بندہ یہ دے آنکھیں نہیں سی لگدا, انہوں تانے مار دیندا سی, فلانے موقع تے میں تینوں انہیں پیسے دیتے, میں فلانے موقع دے ہوتے تیری انہیں مدد کیتی ہے. اور دنیا تے اپنا نام کمان واسطے حاجی صاحب اور سخی صاحب تساں کام کیتا ہے. اللہ فرمان کے فرشتے چکو, انہاں نو چک کے جہنم رسید کر دیو. تے میرے آقا کی فرماندے نے فرمایا اولئک الثلاثۃ اول خلق اللہ تسعر بہم النار یوم القیامہ. دعا کر اللہ ایسے ریاکاری والے عمل تو محفوظ فرمائے. نبی پاک فرماندے نے یہ تین بندے نے جنہاں نو سب تو پہلا جہنم اندر سٹیا جائے گا, اور انہاں تیناں بندیاں دی وجہ تو جہنم دی اگ نو تیز کیتا جائے گا. اللہم لا تجعلنا, ایسے عمل دنیا تے بلے بلے کران واسطے اشتہار تے چھوٹا نام آیا, ٹائم نہیں دیتا, پیسے گھٹ نے ٹائم نہیں دیتا, اس مسجد نہیں جانا, یہ ساری جماعت کا تعلق کوئی نہیں. اور تیریاں جماعتاں تے تیرے جناب شہرت یہ دنیا کمان واسطے وے, رب دا دین سنان واسطے نہیں. لوکاں نو سنانا جی نبی پاک دا اخلاق ہے, ایسے ہے تو ویسے ہے. آپ تو سلام نہیں اٹھ کے لیندا, اٹھ کے سلام لے آ کر. جنہوں نے سارا ہفتہ تیرے اشتہار لائے, فلیکساں لگائیاں, تیرے مسیطاں چ اعلان کیتے, تے ٹائم تے آ کے میری نانی بیمار, نانی اج ہی بیمار ہونی سی, دادی تے انتقال ہو گیا, دادی نے اج مرنا سی. جدو ٹائم ہو گیا لوکاں انتظار کیتا تیرا. اور مولویو سمجھ جاؤ دنیا تے بیڑا گرک نہ کرے آجے. اگر دنیا تے تسی صرف چند ٹکیاں دے خاطر اپنی گڈیاں تے کوٹھیاں بنا لیاں, تے رب نو کی جواب دیو گے جتھے ساری دنیا دے سامنے رب نے ہر بندے نو ننگیا کر دینا؟ دس کی کردا رہا, کی جواب دیو گے؟ بھی سارے کھلوتے ہون گے اوتھے, اوتھے جواب کی دیو گے؟ دعا کرو اللہ دین تے دنیا والے جنہیں بھی ریاکار نے سبنا نو ہدایت عطا فرمائے. دنیا دے اوتے رہ کے نام کمانا نہیں میرے بھائیو, صرف خالصتاً اللہ نو راضی کرنے واسطے بلانا ہے. اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگر دین سنایا تو پتھر کھادے. طائف دے اندر نبی پاک نے مکے میں رہ کے سزاواں برداشت کیتیاں, اور مدینے اندر جا کے بھی سزاواں نبی پاک نے برداشت کیتیاں. اج چنگی روٹی نہ ہوئے تے تقریر ہی چج دی نہیں ہوندی, جو میں چج دا نہیں پڑھیا جاندہ. چنگی روٹی نہ کھوائی جائے تے گیلے شکوے شروع. اور نبی پاک نے دین روٹی بھی خاطر سنایا سی, پتھر کھا کے میرے پیغمبر نے دین سنایا, کنڈے پیرا تھلے رکھے گئے میرے پیغمبر نے دین سنایا. ایدا نام ہے خالصتاً اللہ دے دین دا کم کرنا. دین دا دنیا تے کم کس طرح کرنا جی میں آمینہ دے لال نے کیتا, عمل سانو بھی اس طرح کرنا پڑے گا. دعا کرو اللہ نبی پاک دی سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے. حق بولنا منبر تے کھلو کے, حق بولن دی وجہ تو اگر کسی نے غصہ لگتا تو لگ جائے. میرے پیغمبر نے بھی جدو حق بولیا مکے دی اندر مخالفت, نبی پاک نے جدو مدینے اندر حق بولیا منافق تیار ہو گئے, نبی پاک دی مخالفتاں کرتے رہے. لیکن میرے پیغمبر نے مرتے دم تک کبھی بھی حق دا ساتھ نہیں سی چھڈیا. آپ نے آواز بلند کی تھی, جال حق زہق الباطل ان الباطل کان زہوقا. لوگو میں حق سنان واسطے آیا, تے جتھے حق آ جائے اتنے شیطان جی نس جاتا ہے, باطل مٹ جاتا ہے.
واسطے آؤ میں تو دسا ریاکاری دا انجام کیا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے او میرے صحابیو حدیث نبوی ہے آپ فرماندے نے تعوذوا باللہ من جب الحزن آقا فرماندے نے جب الحزن ایک کم ہے او دے تو پناہ منگیا کرو آقا فرماندے نے صحابیو او جب الحزن ایک کم ہے اس کمے تو تسی پناہ منگیا کرو آقا نو کہنے لگے صحابہ سونیا او جڑا کم ہے او کس قسم دا جی دے تو پناہ اسا منگنی ہے آقا فرماندے نے ایسا خطرناک کنواں جہنم دی اندر رب نے تیار کیتا ہے اللہ دے نبی فرماندے نے اس کنویں تو 400 مرتبہ روزانہ جہنم او دے تو پناہ منگ دیے او دے تو توبہ کر دیے آقا سونے اس کنویں دی اندر کنہ نے جانا ہے بالل کنہ نے بننا ہے تے نبی پاک نے کی فرمایا آقا فرماندے نے القراء المراؤون باعمالہم آقا فرماندے نے میری امت دے اندر ریاکاری کرنے والے دکھلاوا کرنے والے ایسے کاری تے عالم تے خطیب جڑے صرف اور صرف لوکاں نو دکھان واسطے حدیثاں بیان کر دے لوکاں نو خوش کرن واسطے حدیثاں بیان کیتیاں جاندیاں حق نو چھپا لیندے اپنے دل دی اندروں حق واضح نہیں سن بیان کر دے حق لوکاں دے کنا تک نہیں سن پہنچاندے فرمایا اس ریاکار تے دکھلاوا کرن والے دنیا تے او قاری تے خطیب تے عالم تے شیخ الحدیث تے مفتی قاضی تے جج رب انہاں نو اس گڑے دی اندر سٹے گا جس گڑے تو 400 مرتبہ روزانہ جہنمی پناہ منگدی ہے علی بھی نہیں جے سمجھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی ہے حضرت عارف باللہ فضیل بن عیاض رحمت اللہ علیہ انہ دا قول ہے آندے نے لوگوں دنیا نو دین دی وجہ تو جناب دنیا دے ہوتے کوئی بھی بندہ دین نو دنیا دی خاطر فروخت نہ کرے ویچ نہ دے حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں جڑا بندہ دین نو دنیا دی خاطر ویچ چھڑ دائے ریاکاری والے عمل کر دیں بہتر ہے کہ چھڑ دے تبلے تے جناب ٹولٹما کے کر کے کمائیاں کر لوے لیکن دین دا بیڑا خرق نہ کرے دین نو جناب مساخ نہ بناوے لوگوں آج منبر تسی ویکھو اکثر و بیشتر تو انو نظر آئے گا کہ منبر دے اتے حدیثاں بیان بہت کٹ گیتیاں جاندیاں نے منبر دے اتے خطبہ پڑھایا جاندہ لوکی ہس دے میں جناب جمعہ دی اندر لوکاں نو ہسایا جاندہ ہے ادھر اگر جلسے ویکھے جان جلسیاں دی اندر ایسے لوگ خطیباں نو بلاندے نے جنہاں کلو گڈیاں تے کاراں ہوندیاں نے لیکن وہ کرسیاں تے بیٹھ کے جگتا لگا کے لوکاں نو ہسان دے نے حالانکہ صحیح بخاری دی حدیث ہے سیاباں دے نے سونے ہو اور کائنات والے ہو میرے پیغمبر جدو خطبہ ارشاد فرمایا کر دے سن منبر تے کھڑیا ہو گئے آندے سن رب ذوالجلال دی قسم اسی نبی پاک دا چہرہ ویندے آپ دا چہرہ لال سرخ ہو جاندا اللہ دے نبی اکثر و بیشتر سانو جہنم تو ڈرایا کر دے ایسی حدیثاں بیان کر دے اللہ دے نبی دی گل سن کے ساڈے جسم دے لوں کنڈے کھڑے ہو جاندے ساڈے دلاں دے اندر تقوی پیدا ہو جاندا ساڈے جناب دلاں دے اندر جناب دین دی روشنی پھیل جاندی اسی جمعہ پڑھ کے جانے سا تقوی ساڈے کو دو بازو ہوتے ہوندا سی اتنا زیادہ دلاں دا تقوی پیدا ہو جاندا لوگوں مسجد مکی دی اندر آن والے ہو ساتھیو اج پیغام لے جاؤ جڑا بندہ منبر تے کھلو کے جگتا مار کے جائے او تیرا سگا نہیں ہو رب دے دین دا بھی سگا نہیں ہو جڑا چلسیاں دی اندر جگتا مار کے تینوں ہسا جائے اونوں نہ سمجھی عالم دین ہے بلکہ او تے دنیا تے تماشا کرن واسطے آیا ہی اپنی آخرت دی فکر کر تو بھی کر تے بلان والے نو بھی ایسے عالم دین نو بلایا کر جڑا تینوں رب دا قرآن سنا ہے نبی پاک
دا فرمان سنا ہے جڑا حق بیان کرے انہوں سنن دی کوشش کرے کر. اللہ دے نبی فرماندے نے ایسا بندہ کبھی بھی دنیا تے کامیاب کوئی نہیں. تے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے میرے استاد محترم ربیع راتی رحمت اللہ علیہ آندے نے میرے کو سوال کر دے نے آندے نے اے مالک مینوں دس دے صحیح سفلا تے کمینہ بندہ کون ہے. حضرت امام مالک فرماندے نے استاد جی جڑا بندہ دنیا نو دین دی خاطر جناب کما لیندا ہے دنیا کماندا تے دین ویچ کے کماندا ہے تو حضرت امام مالک فرماندے نے میرا استاد کہن لگا اس تو بعد سب تو بدترین تے کمینیاں وچوں کمین بندہ کون ہے. فرمایا سونیا میرے استاد جی کہن لگے کہ اے بندہ کون ہے. حضرت امام مالک فرماندے نے استاد جی جڑا بندہ اپنا دین بگاڑ کے دوسرے دا دین سیدھا کرن ٹر پیندا ہے. آپ تے سیدھا کوئی نہیں ہویا آپ دین محمدی تے چلیا کوئی نہیں لیکن لوگوں نو سیدھا کراندا پھردا ہے یا دوسرے مذہب دے اندر چلا جاندا ہے اپنا دین چھڑ دیندا ہے. فرمایا سب تو بدترین کمینہ وہ بندہ ہے جڑا اپنے دین دا خیال کوئی نہیں کردا جڑا اپنے دین تے صحیح معنی دے اندر نہیں چلدا لوکاں نو وکھاون واسطے. اج پچھلے دنوں دے اندر ایک جناب بڑا بڑا اجلاس ہویا او دے اندر عیسائی برادری بھی ہے مسلمان بھی عالم دین گئے میں اوتھے دو عالم دین کھڑے ہو گئے جنہاں نے حق بیان کیتا لیکن تھلے بیٹھے غیر مسلم جڑے برداشت کوئی نہ ہویا ہاتھ بھر کے سٹیج تو اتار دیتا گیا تے مولوی پارلیمنٹ کے اندر بیٹھنے والا اٹھیا انہیں اپنے نو جھوٹیاں کر دیتا ہے لیکن جڑے سامنے غیر مسلم بیٹھے نے انہاں دی حمایت پہ کردا ہے. اور مولوی سمجھ جاؤ کنی کو دیر دنیا تنج کرو گے اپنے دین دی فکر کرو. اس واسطے رب نے 30ویں سپارے اندر فرمایا یا ایھا الکافرون نبی پاک نو رب کہہ رہے ہیں فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین. فرمایا سونے کافراں نوں کہہ دیو جڑا تہاڈا دین ہے تانوں مبارک ہوئے ساڈا دین سانوں مبارک ہوئے تے جدی تسی پوجا کردے ہو اسی او دی پوجا نہیں کر سکدے اسی او دی عبادت نہیں کر سکدے اسی انہاں دے سامنے سجدہ نہیں کر سکدے کیونکہ ساڈا رب کون ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اوے کافر تے بے دینو تے مجوسیو او یہودیو تے عیسائیو ساڈا رب کلا سی او دی پوجا کرن والے ہاں. آخری حدیث سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری حدیث سارے آواز دے صحابہ آندے نے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی نا مسیح دجال دا ذکر کر رہے ہیں. اللہ دے نبی آئے آپ فرماندے نے میرے صحابیو کیدا ذکر کر رہے حضور مسیح دجال دا. آپ فرماندے نے مینوں نا اپنی امت دے اندر ایک بہت زیادہ خوف رہندا ہے ریاکاری دا اور دکھلاوے دا. اللہ دے نبی فرماندے مسیح دجال تو زیادہ خوفناک چیز جڑی میری امت دے اندر اکثر و بیشتر پائی جاندی او دے متعلق تو نہ دساں. جی حضور فرماؤ دسو. آپ فرماندے نے کہ مسیح دجال تو بھی زیادہ خوفناک وہ بندہ کہ جڑا نماز پڑھدا اور نماز اندر پتہ چل جائے نا کہ فلانا بندہ ویکھ رہا وہ سگوں لمبی نماز نہیں لیندا. اکثر بندے جو ویکھے نے کسی نے ملن ٹور جائیے نا اگے پیچھے نماز کبھی نہیں پڑھی جدو پیسے دینے ہو نا قرضہ قرضہ دینا ہوئے یا کوئی کام مطلب پی جائے پتا چل جائے بندہ چونک جا گیا وہ مکی مسیح آ کے لمبی نماز نہیں دے گھروں پا ہی 2.5 سال نماز پڑھ گیا
اگے کدی نماز پڑھی نہیں تے نماز بھی پھر لمبی وہ کول چرا انتظار کر رہے ہیں تو نماز لمبی نیتی ہے پڑھی جاندا پڑھی جاندا وہ اک کے اٹھ جاندا پھر نماز وہ سلام پھر کے گھر جاندا اکثر و بیشتر ایسے بھی دنیا تے میں لوگ دیکھے نے کہ جڑے اے ریاکاری والا عمل کرتے ہیں حالانکہ اے رب نو بھی ناپسند ہے تو مصطفیٰ نے بھی ناپسند سمجھا ہے اس واسطے نماز پڑھنی کوئی بھی کام پہ جائے فٹافٹ نماز پڑھو نماز پڑھ کے تو جڑا حقوق العباد نے نبی پاک فرماندے نے قیامت کے دن سب تو پہلا اپنے رب نے حق نہیں پوچھنے حقوق اللہ کا سوال بعد بھی اندر رب نے پہلا حقوق العباد پوچھنے اور دسو دنیا تے کسی کا حق تو نہیں ماریا جے ماریا ہوا تو اتھی پھڑیا جانا اور رب نے آنا دس دنیا تے ظلم تو نہیں کیتے کر کے آ تو جے کیتا ہوا تے پھڑیا جانا تے رب نے اتھے معافی کوئی نہیں دینی اس واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمل اوہی ہے جدے اندر صرف اور صرف اخلاص اللہ دی رضا شامل ہوئے ریاکاری والا عمل دکھلاوے والا عمل صرف دنیا پہ رہ جائے گا اللہ میرے سمیت سانو سارے ریاکاری دکھلاوے والے عمل تو محفوظ فرمائے اور اللہ خالص اللہ نو راضی کرنے واسطے نیکیاں کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین